انہیں پوچھے او دو لاشاں کی دیاں نے فرمایا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے کون جڑا نیزے دے قرآن پیا پڑھ دائے فرما دیا میرا ویر حسین کدے مدینے والا حسین اداسی انہوں نے قیامت تک کربلا والا حسین بن گئے آئے اونا والا ٹریا جا رہے آؤ فرما دیا وے اونا والے آؤ تے ساڈا پوچھ لیا ہی اپنا بھی دس جاؤ چاندی وری دس جا تو کون ہے انہیں چہرے تو نکاح بٹایا فرمایا تُدھ غریب دانا نا بچڑی تیرا پیراں ویکھن آیا اس ویلے کتے سینانا جدوں اصغر گیا ترہایا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ادباد عزیز القدر حاضر کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دی آخری تاریخہ نے اور آپ باب واقع کربلا دے متعلق گزارشات سماعت فرما رہے ہو 25 محرم الحرام نو یوم شہادت اور یوم وصال حضرت تاجداری ولایت امام علی مقام رضی اللہ تعالی عنہ دلاڈلے بیٹے حضرت سجاد علی بن حسین حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ تو اجدہ خطبہ جمعہ طول مبارک حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دی کربلا دے میدان دے بعد جو سیرت طیبائی خودی چند گوشے عرض کریں گے حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ تقریباً 25 جمادی الاول نو پیدا ہوئے باپ دا نام حسین ماں دا نام شہر بانو اللہ رب العزت نے حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو بے شمار ساریاں فضیلتاں بے شمار سارے فضائل بے شمار سارے کمالات عطا فرمائے آپ نو زین العابدین کیا جاندہ ہے یعنی عبادت کرنے والیاں دی زین عبادت کرنے والیاں دا حسن عبادت اتنی زیادہ فرما دے کہ کتابہ چ لکھے کہ آپ ایک دن نماز پڑھ رہی تھے آپ نے بیٹے حضرت امام محمد باقر بچپن رڑ دے آپ ایک کنویں چ گر گئے ماں شور مچا رہی کہ حضور باقر کنویں چ گر گئے حضور باقر کنویں چ گر گئے حضرت امام زین العابدین نماز ادا کر دے رہے جدو سلام پھیرے آتے آپ اپنی بیوی نو پوچھے آگی کیوں شور مچا رہی عرض کی تھی حضور باقر کافی دیر تک کنویں چ گر گئے
آپ کنویں دے قریب گئے تھے حضرت امام محمد باقر نو اے اس طرح کر کے ہاتھ کنویں چ ڈال کے نکال لیا تے آپ دا لوں گلا نہیں ہویا تے بیگم وال ویکھ کے فرماندے نے سودے رب نال کریے تے رب گھاٹے نہیں پین دیندا حضرت امام باقر رضی اللہ تعالی عنہ کہ آپ دے بیٹے لڑی امامہ دی ابراہیم خلیل اللہ علیہ السلام تو ٹر گئی تو گرامی قدر حضرات سارے دے سارے امام کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا ایسا عظیم گھرانہ حضرت امام باقر حضرت امام زین العابدین علی بن حسین آپ جدو وضو فرمان دیتے رنگ آپ دا بالکل زرد پیلا ہو جاتا جی میں مولا علی المرتضی شیر خدا دا ہوندے آپ نے فرمانا میں وڈی بارگاہ چی جا رہا بڑی بارگاہ ایک دن نماز پڑھ رہے تھے مکان نو اگ لگ گئی سارے محلہ دار تھے عزیز و قربا گھر والے اگ بجھا رہے نالے لوگ کہندے نے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ اے رسول اللہ دے پتر اے رسول اللہ دے پتر اے رسول اللہ دے پتر مگر آپ نماز پڑھ دے رہے سلام پھیر کے تھے آپ نے فرمایا کہ یہ شور کیوں سی نالے مکان وال ویک کے فرماتے نے ای مکان نو کی ہوئے لوگ عرض کی کہ تسی حضور نماز پڑھ دے سو اسا اگ بھی بجھائی تو اتنا شور بھی مچایا تے آپ فرماتے ہیں کہ جدو تسی آگ پہ بجھان دے سو میں دوزخ دی اگ پہ بجھاتا تھا تو ایسے زین العابدین ایسی عبادت کرنے والے مولا علی دے پوترے سانا تو حضرت شیر خدا رضی اللہ تعالی عنہ نبی نماز جو تیر لگ گیا آپ نے خبر نہ ہوئی امام حسن نے عرض کی بابا جان تجھے نماز پڑھی جاؤ آپ نے دوبارہ جو نماز دی نیت کی تھی آپ نے تیر کھینچ لیا امام حسن نے بعد پوچھتے نے بیٹا تیر نکال لے عرض کی تھی حضور کر لے آپ نے فرمایا رب نہ گلاں پہ کردہ سانا تیر لگن دا پتہ ہے تے نہ نکلن دا پتہ ہے تو ایسا گھرانہ تو امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اس واسطے زین العابدین بھی کیا جاندہ ہے 25 محرم الحرام نو آپ دا یوم وصال آپ نو اموی خلیفہ ولید بن عبد الملک بن مروان نے زہر دے کے شہید کیتا تو اس خاندان دی آئی روایت ہے کہ شہید ہوندے آ رہے یزید نے بھی ترایا سی نا تے ابن زیاد نے بھی اپنے کوفے دے دربار وچ کھڑا کر کے زین العابدین نو آکھیا سی میں تینوں قتل کر دیواں گا تے اس ویلے حضرت امام زین العابدین نے فرمایا سی سانو قتل دیاں دھمکیاں دینا ہے فرمایا قتل ہونا تے ساڈا خاندانی شوق ہے فرمایا آتے ساڈا شوق ہے اسی شہید ہی ہوندے آ رہے ہیں سانو قتل تو ڈرا رہے ہیں آپ نے فرمایا سانو موت تو کادا ڈرانا ہے موت ساڈے گھر دی لونڈی ہے آپ نے فرمایا تو سانو موت تو ڈرا رہے ہیں حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات ساری زندگی کربلا تو بعد کدے مسکرا کے نہیں دیکھا کدے نہیں مسکرائے کسی نے مسکرانا دیکھا ہی نہیں عرض کرنی حضور مسکراندے کیوں نہیں فرمایا کیویں مسکراواں بابا یاد آندے نے ساری زندگی کدے ٹنڈا پانی نہیں پیتا ساری زندگی کدے چھاؤنچ نہیں بیٹھے کیوں فرمانا منوں کربلا والے دی پیاس یاد آ جاندی ہے منوں انہاں دے دکھڑے یاد آ جاندے نے گرامی قدر حضرات کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو واقع کربلا وچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ساڑھے کل واقع کربلا دے دیگر دے علاوہ دو اینی شاہد چشم دیچ گوانے ایک سیدہ زینب ایک زین العابدین اور یہ بھی کربلا دا واقعہ یاد رکھیا جی کہ جتھے سیدنا زین العابدین بخار نال بے ہوش ہو گئے اتھے ایک سیدہ زینب سی جڑی واقعہ کربلا دے در سارے نو سنبھال گئیاں امام علی مقام دی شہادت اور اونا دا آخری سجدہ آپ نے پچھلے جمعۃ المبارک خطبہ سماعت کیتا آئیے میں اگلے واقعہ طرز کراں جنہ وچ حضرت امام زین العابدین دا ذکر ہے حضرت امام زین العابدین چکے کربلا دے میدان وچ موجود سن بخار دی شدت نہ بے ہوش سن امام علی مقام نے آپ نو کربلا جاون دی اجازت نہیں دیتی اے فرما بیٹا تیرے وچوں میری نسل جاری ہوے گی قیامت تک اولیاء اللہ نے تیرے سینے چوں فیضان لینا ہے نوجوانوں حضرت امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دی لاش نو گھوڑے دوڑا دیتے او گھوڑے کدے امام علی مقام نو ادھر لے جاندے نے کدے گھوڑے ادھر لے جاندے پتہ نہیں اس ویلے امام زین العابدین تک کی بیتتی ہوے گی
سیدہ سکینہ کی میں روندیاں اڑ گیاں، سیدہ زینب دا کی حال ہویا ہوئے گا۔ مگر اتنا یاد رکھو کہ کربلا دے میدان دے بعد جدوں امام علی مقام دے خیمے نو یزیدی فوج نے اگاں لگا دیتیاں، سارا مال غنیمت سمجھ کے معاذ اللہ لٹ لیا۔ اس ویلے سیدہ سکینہ اپنے خیمے دے تقریباً پردے چکھلو کے نتے بابا بل پہ بیخ دی تے رو رہی۔ ایک ظالم یزیدی گزریا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صدوتری دے کنہ دے وچوں سونے دیاں پالیاں بھی کھچ کے لے گیا۔ سیدہ سکینہ دے کنہ چو خون دا فوارہ نکلیا، ہٹھوں دیاں خیمے چ گئیاں۔ مگر ایک کردار ایسا بھی یہ کربلا دے میدان ہے، او سیدہ زینب دا کردار ہے۔ جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا، اس ویلے خیمے دے وچ بیٹھ کے سیدہ زینب عصر دی نماز پہ پڑھ دی سی۔ اور ایسا کردار ہے سیدہ زینب، اس زہرہ دی بیٹی سی نا۔ امام زین العابدین فرماتے ہیں اسی مدینے تو ٹورے تے مکے گئے، مکہ تو ساڑھا کافلہ ٹوریا تے اسی کربلا آئے، شہادتہ پیش کیتیاں تے اسی قیدی بن کے تے کوفے ابن زیاد دے دربار چ پیش کیتے گئے۔ انہیں سانو ملک شام دمشق بھیجیا، دمشق وچ یزید دے دربار وچ گئے، اتھو یزید دی قید خانے تے جیلاں برداشت کیتیاں، اتھو واپس کربلا تے کربلا تو پھر واپس مدینے آئے۔ امام زین العابدین فرماتے ہیں مدینے تو لے کے مڑ مدینے آن تک ان 6 مہینے دے اندر اتنے سفر، اتنی مشکلات، اتنی قربانیاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجدی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں دیکھیا۔ یعنی امام حسین تیرہ دی بارش تے تلواراں دے سائے تھلے سجدہ کر گئے تے او موقع جنہ تے عورتاں وین کر دیئے نا، انہاں موقعاں تے زینب سجدے پہ کر دیئے۔ میری ملت نوجوانوں جدو خیمیاں نو اگاں لگیاں نا تے سکینہ دے کنہ دیاں بالیاں اتار کے کہ یزیدی لے گیا، سکینہ دوڑ کے سیدہ زینب دے خیمے چاہی، سیدہ زینب اس ویلے عصر دی نماز پہ پڑھ دیاں۔ آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کھڑی روک کے کہندی پھپھی اماں اب ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی، سیدہ زینب نے سکینہ نو پھڑ کے گودی چ لٹایا تے عورت نو فرما دیا تو کون ہے؟ انہیں عرض کی تھی حضور سیدو اب میرا پانی قبول کرو۔ سیدہ زینب پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جدہ حسین ورگا پیر دنیا تو پیاسا ہی ٹر جاوے تو کلو پانی پہ نہیں نہ پیتا جاندہ۔ اس عورت نے عرض کی تھی حضور میں کو بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں شہید ہو کے خون دے کے کربلا چے حصہ پا گیا۔ اے سیدو میرا پانی قبول کرو، میرا بھی کربلا چے حصہ پہ جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ پکڑیا تے پانی بھل ویکھی جا رہیاں۔ نوجوانوں امام زین العابدین دا خیال آیا تے آکھیا نو بیمار نو پانی نہ پلا کے آواں، ٹوریاں آئیاں۔ زین العابدین دے خیمے دے اندر چمڑے دا بستر جدے تے حضرت امام زین العابدین بے ہوش نے سر اٹھا کے گودی چ رکھیا تے متھا چم کے فرما دیا اٹھ تو یتیم ہو گئے۔ زین العابدین دی اکھاں تے بخار دی شدت نہ کھل دیا نہیں، بس انہاں فرمایا پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں؟ فرما دیا اکھاں کھول تیری پھپھو زینب آئی ہے۔ پانی دا پیالہ لبا نہ لگایا نا، امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹا دیتا، نالے کہنے لگے پھپھی اماں تُس سے پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا وے پترات چھوٹا پہلے تو پی لائیں۔ حضرت امام زین العابدین نے پیالہ ہٹا کے عرض کی تھی پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالوں بھی چھوٹی ہے۔ نوجوانوں سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ کل لے کے آئی تے فرما دیا نہیں سکینہ بیٹی پانی پی لائی۔ سکینہ کہہ دیا میرے بھائی زین العابدین نو پلا دے فرما دیا میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سکینہ نے پانی دا پیالہ پکڑی جاؤ کربلا دے میں دون والے دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نے نہیں سکینہ کتھے چلی ہے، مڑ کے کہنے لگی پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میں اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے۔ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈلے آؤ، کربلا دی ریت نے پانی پی لیا۔ حسین دی سکینہ مڑ پہ اسی رہ گئی۔
میاں صاحب فرما دینے اے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا کو پیاسے ٹر گئے وہ دین دنیا دے سائی جوانو سیدہ سکینہ نے جا کے سیدہ زینب مڑ اٹھا کے لے جائی مغرب دی نماز دا ویلا ہو گیا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ مغرب دی نماز پڑھی تے نکا نکا دیرہ کہ بلا دے میدان چ چھا گیا تے میں نے خیال آیا آخری میرے حسین ویر نے کربلا چاول جاندے آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا تے سکینہ کتھے گئی کافی دیر ہوگی سکینہ نہیں بھی مل دی آپ فرما دیا میں سکینہ نے ڈھونڈ دی ایک خیمے کدے دوسرے کدے تیسرے چ جا رہی ہیں سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا کہ ادھر رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا ویلا بھی ہو گیا سکینہ نظری نہیں آ رہی اولاداں تے دیاں والے ہو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی بہن سیدہ زینب فرما دیا اچانک میرا دماغ کھٹ گیا تے میں کربلا بل دوڑ کے آئی کلیجہ پھٹ جاندے رات دا گہرا اندھیرا سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ کربلا دی تپ دی ریت تے بیٹھی ہے تے اس طرح کر کے نا ریت پہ پھول دیئے تے سیدہ زینب قریب آ کے فرما دیا سکینہ بیٹی کی پہ کرنی ہے تے رو کے کہندی پھوپھی امی میں اصغر نو پہ ڈھونڈ نہیں ہوں یہ تھے کدرے ابو نے اصغر نو دفن کی تھا میں اپنے ویر اصغر نو پہ ڈھونڈ نہیں ہوں او دا خالی پنگھوڑا وے کہ ماں نو غش پہ آیا ہوں میں اپنے ویر اصغر نو ڈھونڈا نہیں ہوں سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ اٹھ کے نہ دوڑ کے امام علی مقام دی لاش مبارک تے گئی تے آپ دے قدمہ نو چپا مار لیا سیدہ زینب فرما دیا سکینہ کی بھی کرنی ہے عرض کر دی پھوپھی اماں تو انہوں پتہ ہے نا میں بابا باج نیند نہیں ہوں دی میں بابا تے سینے تے سون آئی ہوں فرمایا سینے تے سون والی یہ قدمہ چ کیوں ستی ہیں تے عرض کر دی پھوپھو سینہ تے کدھر نظری نہیں آیا ظالمہ نے تیر مار مار کے میرے سارے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے تے میں بابا دے قدمہ چ لیٹ گئی ہوں نوجوانوں سیدہ زینب چکے تے حضرت سکینہ نو خیمے چ لے آئی ہوں اپنے خیمے چ لے آ کے گودی چ لٹا کے تھپکیاں دے کے سلایا نوجوانوں اور رات بڑی ڈھاڑی سی آل رسول تے پہلی رات ہے جڑی سیدہ زینب تے سکینہ نے امام علی مقام دے بغیر گزارنی آج بغیر گزارنی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے لمبی رات بچھوڑے والی گزری سے پریادی خبر لیا وے کون محمد یہ سجنا دور گیا دی نوجوانوں جڑے ویلے ادھی رات ویلا آیا سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا یہ جنگل بھی ابان ہے ساڑیاں لاشائیوں میں کربلا دے میدان چ بکھریاں پیاں نے کدرے کو جانور آ کے لاشاں نقصان نہ دے وے نوجوانوں سیدہ زینب نے تلوار پکڑی تلوار لے کے کربلا دے میدان چ آ گئیاں ایک میتیں ہوئے عورتاں نو نیند نہیں ہوندی چیخاں مار دیاں وین کر دیاں سیدہ زینب علی دی بیٹی ہے انہیں 72 لاشاں دا ڈھیر لگا لیا نلے تلوار پکڑ کے پیراں پیاں دے دیاں نے کدے آن وال بیخ دیاں نے کدے اکبر دے محمد وال بیخ دیاں نے کدے امام حسین دے سر وال پیاں بیخ دیاں نے ادھی رات رات ڈالی اچانک ایک شتر سوارے آ رہے آؤ او دے چہرے تے نکاوے فرما دیا وے آن والی آؤ وے درہ خیال نہ لے آئیں اگے محمد شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شہزادے ستے ہوئے نہیں آنا والا قریب آگے پوچھ دے پردہ دا
یار بی بی اور دو نکیاں نکیاں لاشاں کی دیاں نے رو کے فرما دیاں میں پردیسن دے پترہ دیاں لاشاں نے انہیں پوچھے او دو لاشاں کی دیاں نے فرمایا میرے ویر حسین دے پترہ دیاں لاشاں نے انہیں پوچھے کون جڑا نیدے تے قرآن پیا پڑھ دائے فرما دیا میرا ویر حسین کدے مدینے والا حسین انداسی انہوں تے قیامت تک کربلا والا حسین بن گیا آئے اونا والا ٹریا جا رہے آؤ فرما دیا بے اونا والے آؤ تے سادہ پوچھ لے آئی اپنا بھی دس جاؤ چاندی وری دس جا تو کون ہے انہیں چہرے تھنکا بٹایا فرمایا تُدھ غریب دانا نہ بچڑی تیرا پیراں ویکھن آیا اس ویلے تھے سینانا جدوں اصغر گیا ترہایا مت کوئی سمجھے کہ خورے افسانہ نگاری ہے مت کوئی سمجھے کہ لفظاں دا ہر پھر تے جملے نے حدیث گواہ کہ حضرت ام سلمہ فرما دیا 10 محرم نو میں لیٹی ساتھ نبی پاک خواب چاہے آپ فرما دیا نے کہ سرکار دی تاڑی تے زلفہ مبارکہ تے کپڑے تے دھوڑ تے گھٹا تے میں بیک کے عرض کی تھی یا رسول اللہ کتھوں آئے ہو آکی حالت بنائی تے نبی پاک نے فرمایا ام سلمہ میں کربلا وچوں آیا ہوں آج میرا پتر حسین شہید ہو گیا نوجوانوں سیدہ زینب نو کو پوچھے کہ واقع کربلا دے بعد کیسی گزری سنیے اگلی داستان حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے رات نو لاشاں دا پہرا دیتا سویر ہوئی یزیدی فوجیاں نے نا امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کہ اسی اپنی فوج دا لنگر پکائیے تے روٹی پکائیے کھانا بنائیے جڑے ویلے کھانا تیار ہو گیا تے دوپہر ویلے 11 محرم دی دوپہر کھانا کھان واسطے یزیدی فوجی بیٹھے تے وہ سارا کھانا خون بن گیا ایک یزیدی امام زین العابدین آ کے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے اسا سالن بنایا صبح دا محنت کر کے تے ہن کھامن دا ویلا ہے تو خون بن گیا آپ نے فرمایا کہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا کہ اسا تیرا اونٹ ذبح کیتا ہے تے وہ بیمار سی دی وجہ تو سالن خون بن گیا تڑپ کے فرمان لگے او ظالمہ کیڑا اونٹ ذبح کیتا ہے کہنے لگا او جڑا کتار دے وچ 5ویں نمبر تے اونٹ سی میں اونوں ذبح کیتا ہے زین العابدین رو کے فرمان لگے ظالمہ نو کیوں ذبح کیتا ہے او دے تے بہ کے تے میرا ویر اکبر مدینے آیا سی آپ نے فرمایا ہن قدرت دے فیصلے بدل گئے ساڑھا امتحان مک گیا تے توہاڑا شروع ہو گیا جے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن ذبح ہوندیاں واریاں توہاڑیاں اونٹ دے بعد رب نے دس چھڑے کہ ہن رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں واریاں توہاڑیاں آ گئیاں 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے انہاں ظالماں نے اپنی لاشاں تے دفن کر لیاں مگر امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں انہی کربلا دے میدان چ بکھریاں پئیاں جدو 3 دن دے بعد ٹرن لگے نا تے انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو سرکار دیاں بہواں نو انہاں لانتیاں نے قیدی بنا لیا قیدن بنا لیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں گئیاں او نازک جہا شہزادہ نوجوانوں اونٹاں دی پشتاں دے اوتے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا گیا تے اونٹاں دیاں پشتاں تے گدی بھی نہیں رکھی پلان نہیں رکھیا تاکہ اونٹاں دی ہڈی مصطفیٰ دیاں بیٹیاں نو چبن تے انہاں نو تکلیف زیادہ ہوئے سفر بھی دراڈا نوجوانوں پہلے اونٹ دی مہار امام زین العابدین نو پکڑا دیتی تے امام حسین دے سر والا نیزہ بھی امام زین العابدین نو پکڑا دیتا باپ دے سر چو خون پتر دے چہرے تے پیا ڈگ دے کتے زین العابدین پیچھے پردہ دارہ مال ویکھ دے کدے ابو دے چہرے والے ویکھ دے کدے ہتھاں پیراں دیاں بیڑیاں ویکھ دے کدے بخار دے شدت بھی ہوئے او یار اج بخار کسے نو ہو جائے 102 یا 3 او بے ہوش ہو جاتا ہے
انہوں پتہ نہیں کربلا دے میدان چ کتنا شدید بخار ہے، غشی دے دورے بھی آ رہے، پر ظالمہ پیدل ٹرن تے مجبور بھی کر دیتا، بیڑیاں تے ہاتھ کڑیاں پا کے، نیزہ پکڑا کے، اونٹاں دی بہار پکڑا کے، فٹیاں ذمہ داریاں حسین دے پتر تے آ گئیاں، ہن کدے پردے دارہ وال ویکھن، کدے باپ دے چہرے وال ویکھن۔ گرامی قدر حضرات، جدو قافلہ ٹرن لگا نا تے سیدہ زینب فرما دیا نے پترا انہاں لانتیاں نو کہہ ذرا سانو او حسین دی لاش دے قریب کھلو کر کے گزارے آجے، میں جاندی واری ویر نو ویکھ جاواں، میں جاندی واری ویر نو مل جاواں۔ نوجوانوں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی سیدہ زینب دا قافلہ ٹردا جا رہا نوجوانوں میں کیڑا رنگ دیواں سانو پتا کی ویر دی لاش چھڑ کے جدوں ٹر دی زینب تے کی ہوندا او پوچھو زارا تو خنجر دی نوک تھلے جدوں تڑفے حسین تے کی آندہ سیدہ زینب دا قافلہ جا رہے آؤ امام زین العابدین اسے قافلے دی قیادت فرما رہے پر نوجوانوں حیرت دی بات ہے جدوں قافلہ مدینہ تو کربلا والے آیا ادوں بھی اگے اگے حسین ہے جدوں قافلہ کربلا تو مدینہ والے جا رہے ہن بھی اگے اگے حسین آج بھی حسین لگے جا رہے قافلے دی اس طرح کر کے نا تے نیدہ پکڑ کے تے مہار پکڑ کے زین العابدین جا رہے اچانک راہ پہ ایک بستی آ گئی اتھے کہ قصائی بکری پہ ذبح کرے امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تے بابا یاد آ گئی تے قصائی نو ویکھ کے فرما دینے قصائیا اے بکری نو پانی پلائے کہ نہیں پانی پلائے وہ کہنے لگا جی جی میں نے پتا جی میں نے مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے تو انہوں پانی پلا کے کری دے تو رو کے فرما دینے کتنے تسی ظالم ہو اور جانورانو پانی پلا کے ذبح کر دیو تو سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے سانو پیاسا ہی ذبح کرتا جے نوجوانوں امام زین العابدین روندے جا رہے کہ بابا وڈیرا جی آکے نا تے زین العابدین نو کہندے نہ رو تو کو کلہ قیدی ہوئے ہیں تیرے تو پہلے رب دا نبی حضرت یوسف بھی تے قیدی ہویا سی نا تو کیوں رونا ہے کیوں رونا ہے امام زین العابدین نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی اس وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داران تے 40 سالان پچھوں یوسف اے مل پیا باپ تے بھائیاں روز قیامت تی کر دے گیا اے میرا باپ جدائیاں میری تے یوسف دی قید نو ایک ہو جاتے نانا کہے او تے کلے قید ہوئے تھے میرے نال تے رسول اللہ دیاں پردہ دار بیٹیاں نے فرمایا ہوتے 40 سال بعد پھر اپنے باپ تے بھائیاں نو مل پہ تے میں نو تے قیامت تک ہون کسے نے ملن دیا امید نہیں کوئی نہیں نوجوانوں کیڑا رنگ دیواں کسے پوچھے آ کہہ دیا کیوں رونے عابد آکھے آئے گلاں دل دیاں نے اردیاں دیاں نے قیدی نال میرے جدے نا دیاں باغاں مل دیاں نے
فرمایا او دیاں دھیاں نے قیدی نال میرے جدے نا دیاں بانگاں مل دیاں نے نوجوانوں قافلہ ٹریا امام زین العابدین دا سنیے حضرت امام علی رضا کو کسی نے پوچھا سی حضور کربلا چ امام حسین نو کتنے زخم لگے تھے آپ نے فرما سی اتنے جتنے قرآن دے حرف نے پر سوچو جڑے کربلا دے بعد نبی دیاں بیٹیاں نو زخم لگائے گئے امام زین العابدین نو زخم لگائے گئے انہاں دی گنتی کون کرے نوجوانوں قافلہ ایک بستی جو گزریا تھے کہ یحییٰ نام دا یہودی اپنی چھت پہ کے نہ تے تورات دی تلاوت پہ کرے توجہ ہے جی یحییٰ نام دا یہودی اپنی چھت پہ بیٹھ کے تے تورات دی تلاوت کرے تے اچانک دے کنا چنو قرآن پڑھ دی آواز آئی ایڈی مٹھی تلاوت پہ کو کرے کہ انہیں اس طرح کر کے دائیں میں دیکھا کون ایڈا مٹھا قرآن پہ پڑھ رہے تے انہیں دیکھا کہ ادھے مکان دی چھت دے برابر ایک چہرہ ہے تے اتنا حسین چہرہ ہے ادھے لب پہ ہل دے تے قرآن پڑھن دی آواز آ رہی اسی یحییٰ یہودی نے نا غور نال قرآن سننا شروع کیتا تے پھلا کھیڑی آئے تے پڑھا قرآن دی آئے تسی بولے ہی نہیں سبحان اللہ میں نہیں کہندا تے تسی بھی نہیں بولتے ویکھو میں کیڑے میدان چٹر گیا یار میں تہانوں تصور تخیل چ اسے میدان چ لے کے جانا چاہنا آؤ کدے کوفے تے کدے دمشق دے بازاراں چ چلیے ایک باری اپنا دے ہاتھ نال دے دا وچوں کے بولو سبحان اللہ امام حسین دے لباں چ آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا نو خیال آیا کون ہے جڑا ایڈا مٹھا قرآن پیا پڑھ دائی میں تے تسا کسے حافظ قاری تے عالم کلوں قرآن پڑھیا حسین نے اسے امی کلوں قرآن پڑھیا جڑی امین محمد قرآن پڑھیا او دے نہ پتے کہ قرآن دا قاری کون ہو سکدا ہے نوجوانوں یا جڑے ویلے دوڑ کے اپنی چھت دے کنارے تے آیا انہیں زمین وال جھاتی ماری او دے پیراں تھلیوں زمین نکل گئی انہیں ویکھیا حسین دا سر قرآن پیا پڑھ دے نیچے دھڑی کوئی نہیں دوڑ کے گلی چے آکے زین العابدین نے سامنے ہاتھ جوڑ لے کہن لگا سونی شکل والے اے کون ہے جڑا نیزے تے قرآن پڑھی جاندا ہے ابے بلبے کے فرمان لگے اے میرا بابا حسین ہے انہیں زین العابدین دے قدم پھڑ لے کہن لگا سونے اج میں وعدہ کرنا میں تیرے نانے دا کلمہ پڑھنا او جیتے دو ترے دیاں یا شنانے انہیں دے دیاں نکاں تے قرآن پڑھی جا رہا او دا نانا سچائی نبی ہے نوجوانوں نے کلمہ پڑھیا کہن لگا میرے او پیرو دسو تو آڈے تے کنے ظلم کیتا ہے فرمایا انہا یزیدیاں ظالم کیتا ہے یا یعنی اپنی ساری برادری کٹھی کر لئی کہن لگا میرے او پترو آ میرے پیر نے میرے پیران دینا یزیدیاں ظلم کیتا ہے آؤ ذرا اپنے پیران دا بدلہ لے لئیے یا دے خاندان نے یزیدی فوج دے حملہ کر دیتا نوجوانوں جڑے ویلے یحییٰ اسے بزرگنوں سینے جنے دا لگے آپ کے زین العابدین دے قدمہ جڑے گے پہ انہیں آخری ہچکی لئی انہیں روح پرواد کر گئی میرا ایمان کے اندر روح بھی جاندیاں کندی ہوئے گی لے سجنا اسا توڑ نبائی کہ جان تیرے نہ لائی کہ تو راضی ہو جاویں تھے مل گئی کل خدائی نوجوانوں یحییٰ یہودی وہ جڑا نو مسلم انہیں جان قربان کر دیتی امام حسین کو قافلہ گزرے تھے آگے کا قاری قرآن پہ پڑھے تے اس قاری نے قرآن دی اے آیت پڑھی
کہندا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. او اصحاب کہف دا قصہ پڑھ رہا تو انہیں جدو پڑھیا نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے. اللہ فرماتا او میری نشانی سن. امام حسین دے لبا چو آواز آئی. آپ نے فرمایا عجب من اصحاب الکہف قتلی و حاملی. آپ نے فرمایا قرآن دی تلاوت کرنے والے اصحاب کہف نالو میرا قصہ بہت عجیب ہے. فرمایا انہاں تے کافراں ظلم کیتا, ساڑھے نانے دا کلمہ پڑھنے والے ساڑھے تے ظلم کیتا. فرمایا او تے 309 سال بعد ستے اٹھ کے بولے ویکھ ساڑھے سراں دے نال دھڑ بھی کوئی نہیں, اسی پھر بھی بول رہے ہیں. فرمایا عجب ان اصحاب الکہف قتلی و حملی. فرمایا میرا قتل تے میرا نیزے دے اتے چڑھنا تے پھر بولنا اصحاب کہف نالو بہت عجیب ہے. وہ قاری قرآن چھڑ کے تے حسین دے سر ول ویکھن لگ پیا. کون ہے جڑا بغیر دھڑ دے بولی جا رہا. میری ملت دے نوجوانوں ایک بازار آیا, ایک بازار آیا. اے اوہی بازار ہے, اے اوہی بازار ہے جدو مولا علی خلیفہ بنے نا. آپ تو پہلے خلفاء نے, آج خلفاء ثلاثہ نے مدینہ نو دار الخلافہ بنایا. امام مولا علی نے وقت دے رواج دے ہٹ کے تے آپ نے کوفے نو دار الخلافہ بنایا. تے کوفے آئے نا جدو مدینہ چھڑ کے, اس ویلے سیدہ زینب انہاں گلیاں چاپے بابا نال شہزادی بن کے گزری سی. آج گلیاں تے اوہی نے پر سیدہ زینب آج قیدن بن کے پہ گزری, قیدن بن کے گزری. آئیو کوفے دیا گلیاں تھا جتھے سیدہ زینب جدو قرآن دا درس دیندی سی نا تے سارے کوفے دیا عورتاں شام نو حضرت سیدہ زینب دا خطبہ سنن آؤدیاں سا. گلیاں تے ہوئی نے پر قیدن بن کے سیدہ زینب جدو آج گزریاں نا. نوجوانو یزید نے اعلان کروا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے جتھو گزرنے نا دا معذلہ تماشا بیکھو. انہیں لوگاں نے یہ نہیں دسیا نبی دیاں بیٹیاں تے حضرت امام حسین آ رہے ہیں, بلکہ انہیں اعلان کروائے کہ میری حکومت معذلہ باغی آ رہے ہیں جڑا میرے نال بغاوت کرے گا میں دا حال کراں گا. لوگاں نے پتہ ہی نہیں کہ رسول اللہ دیاں بیٹیاں آ رہی ہیں, پردہ دار آ رہی ہیں. لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا دے رہے کہ قیدی جنگی قیدی آ رہے ہیں. اچانک نا ایک مائی وڈیری اپنے گھر چو نکلی, ٹوری ٹوری نا سیدہ زینب دی سواری دے قریب آئی تے اس طرح کر کے نا سکی روٹی دے 2 ٹکر اگے کر کے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے, پیاسی تے بھوکی بھی لگنی ہے, تے اے روٹی کھا لے. اے او زینب ہے جدا شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان, سب تو بڑا تاجر. تے اے او زینب ہے جڑی ایڈی سخی عورت سے کہ مدینہ طیبہ چ اتنی سخاوت کر دی جدے دربار تے دروازے تے ہر ویلے سوالیاں دے میلے لگے رہندے کہ امام حسین ورگا سخی ایک دن آیا تے آپ نے آکھیا زینب تھوڑی خیرات کریا کر, کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ. تے متھا چم کے فرما دیا سونیا مینوں تے انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے نے. وہ جڑی آپ ایڈی وڈی سخی سی انہوں اس طرح کر کے سکی روٹی دے 2 ٹکر مائی نے پیش کی دینا. تے سیدہ زینب رو کے نا تے اس طرح کر کے نالے روٹی والے بیکھن تے نالے مائی نو فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں. فرمایا ساڑھے تے صدقہ حرام ہے, اسی سیدہ سارا جگ ساڑھے صدقیاں تے پل گئی. اور جدو سیدہ زینب بولیاں تے مائی رو کے کہنے لگی بچیے تو کون ہے؟ رو کے فرما دیاں جڑے قیدی ہونا انہاں پردیسیاں دیاں برادریاں نہیں پوچھی دیاں. مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی, میں تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے. اج انہیں مہینہ دے بعد ماں دی یاد پردیساں وچ کسے نام لیا نا سیدہ زینب رون لگ پیاں. فرما دیا مائی تو مدینے والی فاطمہ نو کھویں جاننی ہے؟ کہنے لگی دھیے کی دساں جدو میں جوان سا میں مدینے وسدی رہی ہاں, رسول اللہ دی بیٹی دے گھر میں برتن دھوندی سا, سیدہ فاطمہ تو زہرا دے گھر میں نوکرانی رہی ہاں. سیدہ زینب فرما دیا اماں انہاں ویلیاں دی کوئی گل تے سنا. فرما دیا نے ایک دن میں نا نبی دی بیٹی دے برتن پہ دھوندی سا تے اچانک سیدہ فاطمہ میں نے پوچھ دیا بی بی تو کتھے دے رہن والی ہیں؟ میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہوں. کوفے دا نام سنیا تے سیدہ فاطمہ زارو کتار رو پئیاں.
تے رو کے فرما دیا نے بی بی کدے ویلا آوے گا کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چ ایک قافلہ گزرے گا وہ قیدی ہون گے انہاں قیدیاں نوں بھوک لگی ہونی انہاں نوں کھانا کھلا دے انہاں نوں پانی پلا دے بڑے پیاسے ہون گے تے اج میرے کو کھانا تے کوئی نہیں سکی روٹی دے دو ٹکری سان آئی لے آئیاں سیدہ زینب فرما دیا مونا بیلیاں دی کوئی اور بھی گل سناؤ مائی کہن لگی جدوں میں مدینے بس دی رہی ہوں نبی دی بیٹی دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پئی ہوں فرما دیا اماں میرے والدیان الویت میں اوہی زہرا دی بیٹی زینب اسے مائی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی ربا کیڑے دن وخینی اے دیوں نبی دیاں پردہ دار بیٹیاں نے شرما دے حیاواں والے لوگ نہ دھنا بازاراں چ نہیں سن لیندے اے ظالم نبی دیاں بیٹیاں نو بازاراں چ لے آئے نہیں اس مائی نے سیدہ زینب دے قدم پھڑ لے کہندی اے سید زادی ہے مینوں معافی دے دے میں کوفے رہنی ہاں پر میرا قصور کوئی نہیں کہندی سیدہ میرے لیے دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلا لئی عرض کر دیا ربا اسے اماں نے پردیساں جس میں اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے اس مائی نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دے ہوئی اس مائی نے سیدہ زینب دے قدمہ دے ڈکے چیخ ماری کہ مائی دی روح پرواز کر گئی کہ ملک جنہ تھی کوئی شرما کر دے کہ رب کرے بڑیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جانیاں جنہ کرو فرشتے بھی شرما کر اے ظالم یزیدیوں نے رسول اللہ دیاں بیٹیاں نو بازاراں چلے جائے جنہ دا کدے نام بھی لوگ شرم دی وجہ تو بازار چڑھی سن لے تو جوانوں قافلہ ٹریا رات دا ویلا پہلے اونٹ دی مہار زین العابدین دے ہاتھے تے او پچھلے اونٹ تے نکی جی سکینہ میرے امام دی بیٹی بیٹھی وہ جڑی روز باپ دا منہ چمن والی باپ دے سینے تے سون والی اج ابو ایڈی دور تو نظری نہیں نہ آ رہے سکینہ کدے اس طرح اونٹ تے کدے اس طرح دائیں بائیں ہو کے بابا دا چہرہ ویکھ بابا نظری نہیں آ رہی شام دا ویلا تے سکینہ نہ اپنے اونٹ تے اٹھ کے کھڑی ہوگی کہ میں بابا نو ویکھاں تے تو سکینہ اج کر کے اونٹ تے کھڑی ہوئی نہ تے کہ یزید نے منہ تے تھپڑ مار دتا حسین دی بیٹی دے منہ تے تھپڑ مارے ابو جہل نے ایک دن تھپڑ مارے سی سیدہ فاطمہ الزہرا نو بچپن تے بیٹی نے آگے جدو بابا نو دسیا نا کہ بابا میں نو ابو جہل نے تھپڑ مارے اس ویلے میرے نبی بس رو کے نا بیٹی دے دکھے جے ایک آسمان والا ویکھیا عرض کی تیسی مولا تیرے دشمن میری بیٹی نو پہ مارتے اور تیاں دے دکھ پہ وہ کلو نہیں ویکھے جاؤں ابو جہل پھر بدر دے میدان چکی میں رول کے مریا کائنات نے دیکھا رسول اللہ دی بیٹی سی نا امام حسین دی بیٹی نہیں تے مصطفیٰ دی بیٹی سی ایک یزیدی نے تھپڑ ماریا سیدہ سکینہ دے چہرے سیدہ سکینہ اونٹ تو زمین پہ ڈگ پئی رات گہری ہوگی تے قافلہ ٹردا جا رہا سکینہ پیچھے ڈگی پئی اچانک تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدی زور لگاندے نے نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی آ کے زین العابدین نو کوڑا مار کے کہندا تیرا با قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں پوچھ ابے کول ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے کھلو گے تے رو کے عرض کردے نے بابا میں تو کوڑے نہیں کھاتے جاندے بابا ٹردے کیوں نہیں ٹردے
امام حسین دے لبا جی آواز ہے کہ میں ٹورا میری سکینہ ڈگ پئی میری سکینہ ڈگ پئی امام زین العابدین دی چیخ نکل گئی کہنے لگے پھپھی اماں آج بیڑیاں نے دوڑیا نہیں جانا ذرا دوڑ کے بیکھے آج سکینہ ڈگ پئی سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہوں دیکھے آدھے جنکی جی سکینہ لیٹی ہوئی ہے تیرے تے لیٹ کے پئی آخری ہے اکبر ویرا ٹھہر جاؤ مینوں نال لے جاؤ چاچا مینوں نال لے جایا سجاد ویرا مینوں لے جاؤ کسے دی آواز نہ آئی کہنے لگی بابا کوئی نہیں آتا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی جائے سیدہ زینب آگے چکے سینے نال لایا اشالہ مسافر کوئی نہ تھی ککھ جنا تھی بارے داڑی مار اڑانا باغوں اسی آپے اٹھنا آ رہے نوجوانوں کربلا دے بعد ایکو کربلا ہے جڑی امام حسین نے بیکی پر کربلا دے بعد ایکو کربلا ہے جڑی زینب نے زین العابدین تے سکینہ نے بیکی یزید نو پتہ لگیا کہ بازاراں وچ لوگاں نو پتہ چل گیا انہیں آکھیا ہن بازاراں چوں نہ گزرو تے جنگلاں چوں گزرو کئی ہزار کلومیٹر دا سفر رسول اللہ دے بیٹیاں نو زیادہ کرایا گیا ایک جنگل آیا تے یزید ایک فوجی جدا نام ہے خولی بڑا ظالم سی رات انہوں نے قیام کرن دا پروگرام بنایا جنگل دے اندر یزیدیاں نے تے او خولی کہنے لگا ابن سعدنو کہ میں قریب ہی میرا گاؤں ہے تے آج انج کر امام حسین دا سر منو دے دے میں درہ اپنے گھر اپنے بچیاں نو ملاما کئی مہینے تو میں گھر نے گیا ابن سعدنو بھی خیال آیا کہ چلو امام حسین دے سیر دی حفاظت کرنی ضروری کیونکہ سیر دے کے یزید کو لو انعام لینا کہنے لگا لے جا خولی امام حسین دا سارے اقدس لے کے گھر چلا گیا ادھی رات ویلے جدو گھر پہنچا تے کتابہ چ لکھا دی بی بی بچے ستے سن انہیں اس طرح کر کے نا تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سارے اقدس تندور چ رکھ دیتا ڈھکن دیکھ کے تے جا کے سو گیا او دی بیوی بڑی نیک تے پرہیزگار تے نبی پاک دی اہل بیت اطہار دی نوکرانی او اور جدو تہجد دی نماز پڑھن اٹھی تے انہیں ویکھیا کہ تندور چو آگ دے شولے پہ نکل دے انہوں خیال آیا کہ میں تے تندور بجھا کے ستی ساں یہ شولے کیوں نکلے اتنی روشنی کیوں انہیں دوڑ کے جا کے جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا یہ آگ نہیں حسین دے متھے دا نور پہ چمک دا ہے انہیں ویکھیا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے امام حسین دا سر دے قریبی حضرت سیدہ فاطمہ الزہرا بیٹھیاں نے حضرت امہ خدیجہ الکبریٰ حسین دی نانی بیٹھیاں نے حضرت بی بی سارہ تے حاجرت امہ حوا بے کے پیاں روندیاں نے اس عورت نے امام حسین دا چہرہ انور وکھا تے پہچان گئی دوڑ کے کمرے چ گئی تے وکھا دا شوہر خولی ستا دے منہ تے تھپڑ مار کے کہندی ہے ویلانتیاں اٹھ کتھوں آئے ہیں کہنے لگا میں بڑے دنہ دا تھکے آیا میں جنگ کر کے آیا میں نو آرام کر دے کہنے لگی وہ لانتیہ کدھنے جنگ کر کے آیا کہنے لگا میں حکومت ایک باغی نال ماذ اللہ جنگ کر کے آیا کہنے لگی لانتیہ جنہوں باغی پہ کہنا ہوتے مسجد نبوی دا نمازی ہے اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو انہوں کیویں جاننی ہے کہنے لگی وہ اٹھ ظالمہ ویخ رسول اللہ دی بیٹی زارہ ساڑھے گھر آ کے پینوں دیا اور ویخ امہ خدیجہ پیا روں دیا نہیں وہ کہنے لگا تو انہوں کیویں جاننی ہے کہنے لگی میں نے پتہ ہے محمد دوترا حسین ہے کہندہ تینوں کیویں دی خبر ہے کہندی پچھلے سال یاد کر میں حج کرن مکے گئی ساں میں حجر اسود نو چمن گئی تے رش دی وجہ تو میرے کو اگے نہ گیا میں پیچھے بیٹھ گئی اچانک میں ویکھے کہ سونی جی شکل والا کعبے چ داخل ہویا
تے لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پے. میں پوچھا لوگو یہ کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا اے محمد دا دوترا او حسین ہے. حجر اسود نو نبی نے ایک بار چومیا، انہوں نبی نے 8 سال چومیا. کہندی ہے وے لانتیا کی کر بیٹھا دنیا دی دولت واسطے، وے حسین نو شہید کر آئے. کہنے لگی ظالمہ جے حسین دی قدر پوچھنیاں جا مکہ تے مدینے پوچھ گیا. اے دی ظلف دا ایک وال تو مدینے لے جاندہ نا، لوگا تینو سونے چاندی چطول کے حسین دا وال لے لینا سی. اس ظالمہ محمد دا دوسرے شہید کر دیتے. کہنے لگی جا بے ظالمہ آج تو بات تیرا نہ میرا رشتہ ہی کوئی نہیں. یہ دا فوجی اٹھ کے بیوی دے پیچھے دوڑیا. کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر. مڑ کے کہنے لگی لانتیا تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی خیال کراں. او حسین دے دیوانی حسین نو علی مقام رضی اللہ تعالیٰ دی محبت چ گھر نو چھوڑیا. کتابہ چ لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے ویکھیا ہی نہیں. انہیں جنگلوں چ کدھر کلی پا کے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی. خولی سے میرے امام حسین دا سر لے کے آیا تے ابن سعد نو کہنے لگا حسین نو قتل کر کے تے میرا دین تباہ ہو گیا تے میری بیوی بچے چھڑ کے ٹوڑ گئی. کہنے لگا میری دنیا بھی تباہ ہو گئی، نہ دین بچیا نہ دنیا بچی. نوجوانوں وقت دی قلت دے پیش نظر آخری بات، جدو امام حسین دا سر اقدس یزید دے دربار چایا نا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری. حضور دیکھ صحابی بیٹھے سن، حضرت برزہ اسلمی رضی اللہ تعالیٰ تڑپ کے فرما دینے ظالمہ نہ مارے نہ ہونٹاں میں نبی نے چوم دیا رکھے. کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دے رہے سے. فرمایا صحابی دا عدب کرنے تو دا کر دے نہیں جڑا محمد دے موڑے تے کھیڑ کے جوان ہویا. امام زین العابدین بیڑیاں ہاتھ کڑیاں پا کے یزید دے دربار چاہے نا. کہنے لگا آویخ تیرا ابا ہار گیا تے میں جت گیا. فرما کی میں کہنے لگا وے خدا سر تھالے چتے میں تخت تے بیٹھا او ڈھول پہ واجدے شادیانے پہ واجدے جھوٹی فتح دے. کہنے لگا آویخ میرے ڈھول واجدے میں تخت تے بیٹھا تیرا باپ دا سر تھالے چ میرے سامنے میں جت گیا. امام زین العابدین چپ کر کے کھڑے. دمشق دی جامع مسجد جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تینا محمد دی قسم ایتھے چپ کر جا. وہ چپ کیتا تھے آپ یزید نو فرمان دنے اے اذان ایتھے تیرے نانے دا نا ہے کہ ساڑھے نانے دا نا ہے. کہنے لگا نانا تے تو ہڑا ہی ہے. فرمایا پھر تو ہار گئے تے حسین جت گئی. کہنے لگا کیویں؟ فرمایا میرا باپ کو تیرے اس تخت واسطے لڑے ہے. فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جاوے. فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے دے. تے کہنے لگا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے، تو چاندہ سا مسجد بند ہو جائے، قرآن بند ہو جائے، اسلام دا دروازہ بند ہو جائے. فرمایا تیرا تے مقصد ہار گیا، حسین دا مقصد جت گیا. فرمایا او ویخ ساڑھے نانے دی اذان پہ ہوندیا تیرا تخت کل مٹ جانا ہی تے ڈھول شام ملے بند ہو جانے. فرمایا آ ویخ تیرے نکارے بند ہو جانے، ساڑھا نکارہ اج بھی پیا بجدا ہی، ساڑھا نکارہ کل بھی بجنا ہی، ساڑھا نکارہ قیامت تک بجدا رہے گا. فرمایا جب تک مسجد مینار چو اذان دی آواز آندی رہے گی تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا. جڑی اذان دی آواز آندی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ اذان پہ دس دیئے کہ فتح دا نکارہ ہے حسین دی فتح دا. حسین جت گیا، یہ اذان دس رہی کہ یزید ہار گیا کیونکہ یزید دا مقصد ہار گیا، حسین دا مقصد جت گیا. یزید کل بھی مردہ باد سی، آج بھی مردہ باد ہے. حسین کل بھی زندہ باد سی، حسین آج بھی زندہ باد ہے. میری ملت نوجوانوں پھر ایک قافلہ جدو مڑ مدینے آیا نا یزید دے دربار چو، وہ کیسا ویلا ہوئے گا جدو مدینے والے سیدہ زینب نے پوچھیا ہوئے گا حسین کتے نے؟ امام زین العابدین نے پوچھیا ہوئے گا کتے شہزادہ علی اکبر؟ سارے مدینے والے بھار کھلو کے تے امام حسین دا انتظار پہ کر دے سن. اس ویلے سیدہ ام سلمہ پردہ کر کے ام المومنین ایک ہاتھ وچ کربلا دی او مٹی والی شیشی پکڑی جڑی کملی والے دیتی سی تے ایک ہاتھ وچ سغرا دا دامن پکڑیا تے مدینے دے باہر کھلو کے تے حسین دی اوڈیکا پہ کر دی. ساریاں رسول اللہ دیاں بیٹیاں آ کے نانی نو ملیاں تے ام سلمہ فرمایا میرا پتر حسین کتے نے؟
اس ویلے سیدہ زینب نے کی جواب دیتے ہونگے؟ اس ویلے امام زین العابدین نے آکھیا پھپھی نانی اماں آؤ جا کے پہلے نانے نو سنا لئیے، اور میں 1500 سال 1400 سال بعد واقعہ کربلا سناما تے لوگ چیخا مار کے روک دینے۔ تو جدو زین العابدین نے سنایا ہوئے گا وہ جنہیں اکھی ویکھیا لوگ کپڑے پھاڑ کے روپے، نوجوانوں لوگوں دے کلیجے پھٹ جاندے سن۔ امام زین العابدین ساری زندگی پھر مسکرا کے نہیں ویکھیا، او مدینے دے باہر کلی پالی، ساری زندگی امام زین العابدین اوتھے گزاری۔ ایک او بھی ویلا آیا خلیفہ عبد الملک بن مروان نے امام زین العابدین نے ایک باری پھر بیڑیاں پائیاں تے آپ نو قیدی کیتا، تے امام زین العابدین دا شاگرد امام زہری بھی قیدی سی۔ انہیں عرض کی تھی حضور ہے کدے توڑیاں بیڑیاں منوں پہ جان تسی سید آدھے تے میں غلام، اب بیڑیاں کدے میرے پیرا چندیاں سیدو تسی کیوں کہتی ہو؟ امام زین العابدین انج کر کے بیڑیاں بل بیٹھا تے بیڑیاں تے ہاتھ کڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں۔ انہیں حیران ہو کے عرض کی تھی حضور اوتھے تے کربلا چ بیڑیاں پا کے تے ملک شام تک آگے سو، اوتھے نہیں سن توڑیاں تے ہن کیوں توڑیاں؟ سن زین العابدین فرمان لگے زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے، اوتھے اودی تے ساڈی گل ہو رہی سی۔ دروازہ کھڑ گیا امام زین العابدین دا، پوچھے فرمایا کون؟ ایک آواز آئی حضور میں نے فلانی چیز چاہی دی۔ آپ نے فرمایا آجا جو لینے لے جا، وہ لے کے ٹریا دروازے چ جا کے مڑ کے کہندا مینوں پہچانیا کون ہے؟ فرمایا پہچاننا کون ہے؟ کہنے لگا میں کون ہوں؟ فرمایا جدو کربلا چ میرے ابو دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا، ایک گھوڑے تے تو بیٹھا سن، تو یزید دا فوجی ہے، تو میرے ابو دا قاتل ہے۔ وہ کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں آج تک تیرے دروازے جدوں آیا سونے تو میں نے کدے خالی بھیجیا ہی نہیں، رج رج کے دیں دے ہو۔ سن کربلا والے دا آخری پیغام امام زین العابدین نے فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں، مدینے تو ساڈا پرونا ہے، جو تو اپنے وڈیاں تو سکھیا سی تو او کیتا سی، جو اساں اپنے وڈیاں تو کیتا سی سکھیا سی وہی کری جا رہے ہیں۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی کے حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔